اور حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی عظمت صدقہ اللہ تہاڈا اور ان گناہگار عاجز بندے دا خاتمہ بالخیر فرماوے۔ چونکہ وقت دامن دے اندر گنجائش نہیں، نہایت ہی مختصر وقت دے اندر عرض کر دیواں جنہیں کو نماز فجر نصیب تھئیے شکر کرو، جنہیں کو نصیب نہیں تھئی فکر کرو۔ صاحب موت دے تڈے دے بیٹھے ہیں، موت دے تڈے دے، جنہیں کو نماز نصیب تھی ہے نا شکر کرو جو اللہ دا کتنا کرم تھی گئے، اللہ دا کتنا فضل تھی گئے، اللہ دا کتنا احسان تھے جو اللہ نے اپنی بارگاہ دے اندر آمد دا موقع دیتے۔ اور جنہاں دوستوں کو نماز فجر نصیب نہیں تھی نا فکر کرو جو رب اتنا تا ناراض تھی گئے نا، اللہ نے اپنی بارگاہ دے اندر آمد کنو روک چھوڑے۔ صاحب یاد رکھو ایک الخانی فرض واجب نہیں، مستحب عمل ہے، کرو تو ثواب ہے، نہ کرو تو کوئی گناہ نہیں۔ اگر کوئی بندہ نماز فجر چھوڑتے آئے بیٹھے سب تو وڈا جرم کرتے آئے بیٹھے۔ اے دیکھو سیدہ ہاتھ جوڑ کے عرض بیٹھا کریں دے خدا واسطے، سارے مساجد ویران ہیں، سارے مدارس ویران ہیں، اچھا 200 میل سفر کر کے جنازے دی خاطر تعاون ہیں، لیکن بوہے دے ہوتے اللہ دا گھر موجود ہے، رب نے سڈے اسا رب دی دربار دے اندر حاضر نہیں تھے۔ صاحب یاد رکھو اے جنازہ فرض کفایہ ہے، نماز فرض عین ہے۔ اسا نماز کو چھوڑی کھڑے ہیں، ول اسا آدھے ہیں اللہ کرم دے دروازے کھولے، رحمت دے دروازے کھولے، صاحب کیویں تھی سکدے؟ اسا کتنی رب دی مننی ہے؟ تھوڑا جا غور کو موت دے تڈے دے بیٹھے ہیں۔ میں یاد دہانی واسطے عرض کرنے تقریر انشاءاللہ وال کہیں بے موقع میں اتنا عرض کرنے وہاں کہ موت دا فیصلہ کرنا لا ہے کون؟ سیول دا جج نہیں، سیشن دا جج نہیں، ہائی کورٹ دا جج نہیں، سپریم کورٹ دا جج نہیں، موت دا فیصلہ کرنا لا اے جج ہی ہے تے نالے رب ہی ہے۔ تیری ہائی کورٹ دے فیصلے کو چیلنج تھی سکدے، تیرے کل اتھارٹی ہے تو چیلنج کر سکدے، لیکن میرے رب دے فیصلے کو چیلنج کون کرے؟ کوئی کر سکدے؟ آپس وچ بیٹھے ہیں، رب دے فیصلے کو چیلنج کون کر سکدے؟ کیونکہ اے جج ہی ہے تے نالے رب ہی ہے۔ صاحب اج اوٹر گئے، ہو سکدے اگلا تیرا میرا وارا آ ونجے۔ آتے ہوئے آزان جاتے ہوئے نماز، اتنے قلیل وقت میں آئے اور چلے۔ آتے ہوئے آزان جاتے ہوئے نماز۔ صاحب جے ویلے بچہ دنیا دے پیدا تھی دے انہیں سجے کرنے چاذان تے دوجھے کرنے تکبیر پڑھی وے دیئے۔ صاحب یاد رکھو جے ویلے آزان ہو ونجے تکبیر تھی ونجے جماعت تیار ہوں دیئے امامت اللہ اکبر، کوئی فاصلہ کہنی ہوں دا درمیان دے اندر، لیکن جے ویلے نماز جنازہ تھی دے سوالے کرنا چاہنا آزان تھی دیئے؟ بولو تکبیر تھی دیئے؟ کیوں آزان اور تکبیر کیوں نہیں تھی دی؟ اور دنیا دے آمن والے کو ساری تاوے دے دنیا دے آمن والا تیری آزان بھی ہو گئی ہے، تیری تکبیر بھی تھی گئی ہے، بس ہون جماعت تیار ہے، وقت تھوڑا جہاں ہے۔ میرے کریم دا دربار سجیا ہے نا، میرے کریم فرمائے زندگی دی کتنی آس امید باقی بچائی بیٹھے ہو، کتنی آس لئی بیٹھے ہو۔ عرض کیتا حضور ایک نماز پڑھیے پتے بھئی نصیب تھی وے نہ تھی وے۔ استا کہ کل نماز پڑھ سوں، اساں کے پچھلا پارا تھی سی دیوال اللہ اللہ کرے سوں، تسبیح چیسوں رب دا دروازہ ملے سوں، ہو سکتے رب کل تے نہ پہنچا دے وے۔ اج ریٹائرمنٹ گھن سوں ملازمات ہیں، بس سائیں وال اللہ دا گھر رو سی تے بس اساں ہو سوں، یہ سارا وال کام کیا ہے؟ اساں دا رب دی عبادت کرنی ہے۔ اور صاحب بڑے ڈٹھے نا رب ریٹائرمنٹ تے نہیں پہنچا دیتے۔ آؤ حضور دے غلام دا عقیدہ دیکھو، ایک نماز پڑھیے پتے بھئی نصیب تھی وے نہ تھی وے۔ فرمایا بڑی دور دی تانگ لئی بیٹھے ہو، بے عرض کیتا حضور ایک سجدہ کیتے پتے بیا نصیب تھی دے نہیں تھی دے۔ اللہ اکبر، صاحب ذرا توجہ کرائے، موت دے تلے دے بیٹھے ہیں۔ فرمایا بڑی دور دی تانگ لئی بیٹھے ہو، بے عرض کیتا حضور ایک پاسے سلام پھیرے پتے بے پاسے پھیر سکدے نہیں پھیر سکدے۔ فرمایا بڑی دور دی تانگ لئی بیٹھے ہو، حضور آپ ارشاد چا فرماؤ، فرمایا جڑا صاحب باہر آئے پتے اندر ویندا یہ یا کہے۔ صدا کہ ایسا کل کنو نماز پڑھ سوں، اساں کے اسا دا اوے ساری اولاد دی کوئی عمر ہے، 15 سال دا تیرا پتر تھیا کھڑے اجن یاد ہے عمر ہے، 20 سال دا تیرا پتر تھیا کھڑے اجن یاد ہے کوئی عمر ہے۔ اجن نماز نہ پڑھ سی تے پڑھ سی کردان،
اگر طبیعت ساتھ رہے 1400 سال پیچھا گھن چلا لگ دے تورا ارادہ کہہ میں میری حاضری ہو گئی عزیز محمد سجادی محبت اللہ قبول چا فرماوے صاحب 1400 سال پیچھا چل دیں 1400 سال پیچھا صحابی رسول دے ویڑے دے اندر چل دیں چادر ہکا ہے گھر دے اندر چادر ہکا ہے نہ بی بی دی نماز قضا تھی ہے نہ صحابی رسول دی نماز قضا تھی ہے اللہ اکبر چادر ہکا ہے گھر دے اندر آج الحمدللہ گھر دے اندر کتنا کپڑے موجود ہیں ان دے باوجود بھی سجدہ نصیب کیا نہیں شکر نصیب کیا نہیں صحابی کریں دا کیا ہا چادر لپیٹے ہائی میں حضور دے دربار دے اندر آونجے ہا نماز با جماعت ادا کرے ہا تے بی بی گھر دے اندر ایک کونے دے اندر چٹائی لپیٹ بے ونجے ہا اے حضور دے دربار دے اندر نماز با جماعت ادا کریں دا ہا ول اے حضور جی میں سلام پھریں دے ہن اے دعا نمک دا ہا حضور دا خطبہ نہ سن دا ہا جلدی نال دوڑ لا کے آوے ہا اے چادر لہا کے اپنی گھر والی کڑے وے ہا آپ چٹائی لپیٹ تے باوے ہا اے بی بی اللہ دے دربار دے اندر رب دا سجدہ ادا کرے ہا اچھا کیا ٹھیک ہے اچھا ہکری حضور نے ڈٹھے میرا غلام میرے خطبے دے دعا کو چھوڑ کے چلا ویندے خیر تہے ہکری ڈٹھے حضور نے بیڈی ڈٹھے تریچھری ڈٹھے او ہن اے حضور دے دربار دے اندر نماز با جماعت ادا کیتی سی حضور سلام پھر اے اٹھی کے ونجن لگے ایک پیر مسجد دے اندر ہے ایک پیر مسجد دے باہر ہے اے جتی پیا پیندے حضور مڑے جو ہے نا حضور نے مڑ کے نگاہ فرمائی حضور نے آواز دیتی صحابی رک ون صحابی رک ون اور توجہ کرا ہے اللہ اکبر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام و حضور دا غلام رک گئے حضور آواز جو دیتی ہے رک ون حضور دا غلام رک گئے صحابی دے دل دے اندر خیال آئے بارہو والا پیر چاہ کے اندر رکھاں یا نہ رکھاں اندر والا پیر چاہ کے باہر رکھاں یا نہ رکھاں اچانک صحابی دی نگاہ قرآن دے اتے پہ گئی ہیں اللہ دا قرآن اعلان فرمائے دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ چاہو قرآن دی خاطر نہ لاؤ جا سبحان اللہ میری خاطر بھلے نہ لاؤ قبلہ پیر صاحب دی خاطر نہ لاؤ حق بن دے قرآن دی خاطر تا لاؤ اے ایسی مقدس کتاب یاد رکھو دنیا دے سارے رشتے بے وفا لیکن قرآن والا رشتہ بے وفا نہیں صاحب قرآن والا رشتہ بے وفا نہیں سالہ سال تھی گن سارے گھر دے اندر قرآن پہ تھی آؤ لیکن اتنی فرصت نہیں ملی بندہ قرآن کو چاہوے آؤ قرآن کو سینے نال چلاوے آؤ قرآن کو پڑھے ہاں اللہ اکبر رب دی رحمت دا نزول تھی پویا لیکن فکر ختم ہو گئی ہے سوچ ختم ہو گئے ساکوں ویلے قرآن یاد آسی جو ویلے سارا بابا مردہ پیوں دے میاں کئی کاری کو صدو ہا سورہ یاسین دی تلاوت کراؤ ہا یا ویلے قرآن یاد آن دے جو ویلے دھی دی رخصی دا ویلا ہوں دے ڈولی دا ویلا ہوں دے میاں بھج ونجو قرآن چاہو قرآن دی چھان تے تلے دھی کو رخصت کرو یار میں منع نہیں کریں دا قرآن دی چھان دے تلے دھی کو رخصت کر لیکن اے بھی تو سوچے ہاں کہ قرآن تھی کو پڑھایا بھی ہے اسا قرآن تھی کو نہیں پڑھایا اللہ اکبر کبیرہ احبابی دی وقار اگر قرآن پڑھا چھوڑے آؤ یا بچی گھر دے اندر ونجے آؤ صبح دی نماز پڑھ دے اے بی بی قرآن چاہوے آؤ قرآن کھولے آؤ قرآن پڑھے آؤ رب دی رحمت دا نزول تھی پوے آؤ تیری بچی دا گھر جنت دا گہوارہ بن ونجے آؤ لیکن سوچ ختم ہو گئی ہے فکر ختم ہو گئی ہے اسا تا کل خانیہ تک محدود رہ گئے ہیں اسا تا میلاد دے جشن تک محدود رہ گئے ہیں اسا تا نبی دے مشن کو نہیں اپنایا خدا واسطے جنہاں نبی دے مشن کو اپنائے ذرا توجہ کرائے اے حضور دا نو کرتے غلام اللہ اکبر ہے صحابی رسول اللہ دا شکوہ کرنا گوارا نہیں کرے دا جو گھر دے اندر چادر ہکا ہے اور حضور دا غلام بہ گئے جتیاں والی جادے ہوتے اللہ واسطے توجہ کرائے کوئی ایک جوان نمازی بن پیا مرحوم دی قبر ٹھر پوسی میری آخرت دا سما بن پوسی اللہ اکبر کبیرہ حضور دا غلام بہ گئے میرے کریم آقا خطبہ ارشاد پہ فرمائے دن حضور دے غلام دے دل دے اندر سوچ پیدا ہوئی ہے فکر پیدا ہوئی ہے اگر حضور اپنی دربار دے اندر میں کو طلب فرمایا حضور میرے کنو سوال کیتا خیر تہے میرے خطبے دے دعا
کو چھوڑ کے جلدی نال کیوں مڑوے نے اگر سچی سچی گال دسے نا عربیا چادر ہکا ہے گھر دے اندر جڑی میں لپیٹ کے آنا تورے دربار دے اندر نماز با جماعت ادا کرے نا تے گھر والی کونے دے اندر چٹائی لپیٹ تے بیٹھی ہوندی ہے اللہ اکبر اگر یہ سچی سچی گال دسے نا تا خدا دا شکوا تھیندے اگر جھوٹ بولے نا تا ایمان ضائع تھیندے اور ملک صاحبانو توجہ کراؤ میں ہاتھ جوڑ کے عرض کرنا چاہنا کت بیٹھے ہیں یعنی کہ چادر ہکے ولوی اللہ دا شکوا کرنا گوارا نہیں کریں دا آدھے اگر سچ بولے نا تا خدا دا شکوا تھین دے اگر جھوٹ بولے نا تا ایمان ضائع تھین دے بس حضور دے غلام دے کھیں چو آنسو آگن حضور دے غلام دے کھیں چو بدلے رم جم دے واسپن اللہ اکبر اور تریجہ پہلو حضور دے غلام دے ذہن دے اندر آئے آدھے اگر دیر کرے نا تا گھر والی دی نماز بھی قضا تھی دیئے جی سچ بولے نا خدا دا شکوہ تھی دے جھوٹ بولے نا حضور دے دربار دے اندر ایمان دا پھکا نہیں رہا ایمان ضائع تھی دے اگر دیر کرے نا گھر والی دی بولو گھر والی دی نماز بس یہ سوچنا اکھاں چوں بدلے وس پہ حضور دا غلام روندہ بیٹھے میرے کریم آقا خطبہ ارشاد فرمائے حضور ید اللہ والے ہاتھ اٹھائیں دعا منگیے زہرا دے بابے دعا ختم کی دیئے میرے کریم آقا حضور دے غلام کو سڈے حضور دا غلام آگئے میرے کریم آقا دربار دے اندر طلب کیتے تھے حضور دا غلام آگئے حضور دے پاک محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم نے نگاہ نبوت اٹھائیے تے پیار نال دے کے فرمائے اے خیر تہے میرے خطبے دے دعا کو چھوڑ کے جلدی نال کیوں مڑوے نے جلدی نال کیوں مڑوے نے بس حضور دا پیار نال فرماونا حضور دے غلام دی دھاڑ نکل گئی ہے چیخ نکل گئی ہے زہرا دے بابے دے دربار دے اندر ہاتھ جوڑ کے عرض کریں دے یا رسول اللہ عربیا کیا کران گھر دے اندر چادر ہکا ہے جڑی میں لپیٹ کے آنا توارے دربار دے اندر نماز با جماعت ادا کرینا تے تواری روحانی بیٹی گھر دے کونے دے اندر چٹائی پیٹ تے بیٹھی ہوں دیئے سونے جلدی نال ہی خاطر مڑوے نا ایک چادر لہا کے میں اپنی گھر والی کرے نا تے آپ چٹائی لپیٹ تے بانا تہاری روحانی بیٹی اللہ دے دربار دے اندر رب دا سجدہ ادا کریں دیئے اور توجہ خدا واسطے توجہ کریں جملے آخری اختتام والے پاسے میں آونا چاہنا حضور دے غلام دارد کرنا آقا علیہ السلام دے اکھیں چوں آنسو آگن زہرا دا بابا سنتے رہو پے حضور روکے میں آسمان وال نگاہ کی تھی حضور آسمان وال لے کے عرض کرن اللہ کیسے غلام عطا فرمائنی اس دور دے اندر تیرا شکوہ کرنا ہی گوارا نہیں کریں دے پر تیرا سجدہ چھوڑ نہیں گوارا نہیں کریں دے بولو حضور نے رو کے فرمایا غلامو جی یا رسول اللہ ونجو ایکو بیت المال دے اندر کھن ونجو بیت المال دے منشی کو آکو ایکو چادرہ بھی دو تے باقی گھر دا ساز و سامان بھی دو اللہ اکبر اور توجہ کرائے خدا واسطے اچھا اے ویندہ پہ بیت المال دے اندر چادرہ ہی مل گئن کپڑے ہی مل گئن حق بندہ ہاں خوش تھی ویا خوشی منا ویا لیکن خوش نہیں ہویا بلکہ اکھیں چوں آنسو جاری ہیں وجہ کیا ہے اکھیں چوں آنسو کیوں جاری ہیں جو گھر والی دی نماز قضا تھی گئی ہے آج 5 منٹ تیری رہدہ پانی لیٹ تھی ونجے قتل و غارت دے گالا وے دیئے لیکن اللہ اکبر نمازہ 5 چلیاں گھنٹے پرواہ نہیں کی تھی بولو یہ میں گال ہے یا کہہ 5 منٹ پانی دی اہمیت ہے کیا نماز دی کوئی اہمیت کہہ نہیں حضور دا غلام روندہ نے کھائیں چوان سوئیں جو گھر علی دی نماز کرا تھی اچھا دا گھر دے جیئن ایک نماز ایک کی نہیں پڑھی والی کریم ہے کرم میں کریں دا پہ رزق میں دیں دا پہ بولو لوڑ دی تھوڑ نہیں سی رہتی وہ کتنا سکی ہے وہ کتنا قریب ہے ناراضی ہے رزق کی رہندا پہ بولو ان کو بڑا سخی ہے کائنات کے اندر
اللہ اکبر سنو گل مکاواں حضور دا غلام اکھیں جو آنسو وہندا آندے چادراں بھی مل گئے گھر دا ساز و سامان بھی مل گئے آ کے دستک نے دے تے بی بی گھر دے اندر بیٹھی ہے رو رو کے حال کنوں بے حال تھی بیٹھی ہے اللہ دے دربار دے اندر بی بی عرض بیٹھی کرن دی اللہ اج خیر تے میرے گھر والے کو دیر تھی گئی ہے شالا خیر ہووے شالا خیر ہووے دیر تھی گئی شالا خیر ہوئے اللہ اکبر اے بی بی رو رو کے حال کنوں بے حال تھی بیٹھی ہیں آدھی اللہ جتنا تنراف تھی گئے میں کو اپنے سجدے کنوں روک چھوڑی اے جوان آکے دستک رہن دے بی بی آدھی دکل باب کونے دروازے تے من والا آدھی توارے گھر دا مالک توارے سر دا سردار آیا کھڑاؤ توارے سر دا تاج آیا کھڑاؤ بی بی رو کے آدھی دیر کیوں کر دیتی وے تو آکو پتہ کوئی نہ ہی جو میری نماز قضا تھی ویسی جوان دی تھوڑ نکل گئی ہے رو کے آدھے کیا کرا اج حضور جو اپنے دربار دے اندر روک گی دے حضور نے میرے کو سوال کیتے حضور نے میرے کو پوچھے تے حضور دے دربار دے اندر میں سچی سچی گال دساتے آیا کھڑا سچی سچی گال دساتے آیا اگر ہن توالی طبیعت ساتھ رہے تا ان کو کتھیں بننے لاؤں چا گال کو اگر توالی طبیعت ساتھ رہے تا خوش بیٹھے ہو سارے اچھا ہاتھ کھڑا کروان جڑے جڑے کاوڑے بیٹھے ہو صدقے صدقے اے زہر کچھ اندر کچھ ڈکی بیٹھے ہو اے میں گمان کرنا جو بھول گئے ہو اے پہلی بھول چک معاف گندے سدھر بوائے جی میں مسکرا پے ہو ای میں اللہ کرے مسکرا دے رہا رب توری مسکراہٹ سلامت رکھے اللہ کرے متھے ہوتے بندہ کہیں کو دیکھ کے واٹ نہ پاوے گالاؤ کی آگئی ہے نا اللہ کرے اے انا دا کیڑا دل چو نکل ونجے اللہ کرے اے منافقت دل چو نکل ونجے رب کرے شالا کہیں دنال مخالفت نہ تھی بھی ہاں یا الہی آبرو رکھنا بڑا نازک زمانہ ہے دلوں میں کفر رکھتے ہیں بظاہر دوستانہ ہے اللہ کرے ایہو جن دوستانے کنو رب بچاوی آمین اللہ چاہ اور سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلام آدے کیا کرا حضور روکے تے حضور سوال کیتے حضور میرے کنو پوچھے تے حضور دے دربار دے اندر میں سچی سچی گال دا ساتھ آیا کھڑا ہوں ہی واسطے میں کو دیر تھی گئی ہے بل بی بی ٹھٹی مدہوش ہو گئی ہے ہوش دی عالم چاہ دیا دی بیا جرم کر رہے وے میرے نبی دے دربار دے اندر میرے رب دا شکوہ کر رہے وے میرے نبی دے دربار دے اندر رب دا شکوہ جو چادر ہی کہے گا دے اندر حضور کیوں آنکھے میں حضور دا غلام آدھے کیا کر رہا حضور جو سوال کیتے سچی سچی گال تنا سامنی پہ گئی ہے بی بی آسمان وال نگاہ کریں دیئے آدھی اللہ او وقت تک دروازہ کہنا کھلے سا جب تک تیرا حکم نہ سی تیرے محبوب دا حکم نہ سی ایک کون بی بی اسلام دی عظیم بیٹی چادر گھر دے اندر بی بی دے ہکائے آج ملک صاحبانو گھر دے اندر کپڑے کتنے موجود ہیں اگر آج ماں کو آکھو بیٹی کو آکھو بہن کو نماز دا آکھو اور بی بی جواب کیا دیں دیئے آدھیے کیا کرام بال چھوٹے کپڑے نہ پاک کر دیں دے ہر ویلے میں کپڑے کی میں تبدیل کرام اگر ہی گھر دے اندر اگر کوئی شادی دی تقریب ہویا ایہا میری ماں ایہا میری بیٹی ایہا میری بہن ایک ایک گھنٹے دے اندر کئی جوڑے تبدیل کرے ہاں بولو تھوڑا جا فکر دا مقام ہے سوچو موت دے تڈے دے بائے کے ذرا سوچو فکر کرو اگر یہ میری ماں یہ میری بیٹی یہ میری بہن ایک جوڑا اللہ دی رضا دی خاطر ایک کونے جندر کھڑا دے ویا جے ویلے اون دی دربار دے وچوں ساڈا ویا تے بی بی کپڑے تبدیل کر کے اللہ دے دربار دے اندر حاضری پیش کریا میرا رب بھی راضی تھی ونجیا مدینے والا محمد ہی راضی تھی لیکن سوچ ختم ہو گئی ہے فکر ختم ہو گئی ہے اور دیکھو اسلام دی عظیم بیٹی ہے گھر دے اندر چادر ہی گئے لیکن بی بی طرف دی بیٹھی آدھی اللہ وقت تک دروازہ کوئی نہ کھلے سا جب تک تیرا حکم نہ سی تیرے محبوب دا حکم نہ سی اے حضور دا غلام باہر روندا کھڑے بی بی اندر روندی بیٹھی ہے واہ میرا مالک کریم جو تھی ہونا
تو رحیم جو تھی ہو نا اللہ اکبر کبیرہ یہ گال چل دیاں حضور دے دربار تے گال پہنچی ہیں میرا پاک محبوب خود تشریف گھنین میرے کریم آقا نے آ کے دستک دیتے ہیں توجہ کرو ایک کون دروازے تے آیا کھڑے جن شان یا ایوہ النبی انا ارسلناک بالحق ایک کون دروازے تے آیا کھڑے جن شان لقد جاءکم رسول من انفسکم ایک کون دروازے تے آیا کھڑے جن شان وما ارسلناک الا رحمتا للعالمین دعا دے دے سیدزادہ اللہ تیری میری اولاد کو قرآن دی سچی محبت عطا فرماوے اللہ نماز دی سچی محبت عطا فرماوے آمین اللہ چاہ جنہاں دے والدین زندہ ہیں اللہ زندگی اج برکت عطا فرماوے جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہیں دے درجات بلند فرماوے میں دعا دینا سارے محسن جناب سنگیت ساؤنڈ والے بھائی رانا محمد شہباز صاحب محمد شہزاد صاحب اللہ انہیں دے محبتاں بھی قبول فرماوے تیری میری اولاد کو آقا دے دردی غلامی عطا فرماوے سنو حضور تشریف گھنین میرے کریم آقا نے آکے دستک لیتی ہے آخری جملے توجہ نال سماعت کرو بل زندگی باقی ملاقات باقی حضور نے دستک لیتی ہے بی بی آدھی دکل باب کون آمن والا میرے کریم فرمائے تیرا نبی تیرے دروازے تے آیا کھڑے حسنین دا نانا تیرے دروازے تے آیا کھڑے زہرا دا بابا تیرے دروازے تے آیا کھڑے بی بی دی اندرو دھاڑ نکل گئی ہے رو کے عرض کریں دیئے یا رسول اللہ عربیہ میں دروازہ نہیں کھول سکتی میرے جسم دے چادر کوئی نہیں کپڑا کہے نہیں میرے کریم آقا دکھیں چو آنسوین حضور اپنے مونڈے دوئی میں کملی لے دن حضوری میں پیش فرمے دن لیکن میری بیٹی پاک کملی تے کھول دروازہ پاک کملی تے کھول دروازہ بی بی میں کملی گھن دیئے چم کے اکھاں تے لیں دیئے دھاڑ نکل گئی ہے بی بی دی عرض کریں دیئے یا رسول اللہ میں کو حیاء آن دیئے جڑی کملی دی قسم خدا چاوے جڑی کملی دی قسم خدا چاہویں یا رسول اللہ میں کو اپنے جسم دے اتے لپیٹا میں کو حیات شرم آن دیئے سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے رو کے فرمائے اے تیرا انعام فیصلہ آپ منگی بیٹھی ہیں فیصلہ آپ منگی بیٹھی ہیں توجہ کرائے فیصلہ آپ منگی بیٹھی ہیں اے تے میری امت دے بیٹیاں کو سجدے دی اہمیت رسیئی جو چادر ہکے پھر بھی سجدہ قضا نہیں ہویا بیٹھے ہو نا چادر ہی کہتا ہے میری امت دے بیٹیاں کو سجدے دی اہمیت رسیئی تے آج دی تھی کو کیا تھی گئے آج دی بیٹی کو کیا تھی گئے موبائل فون ہاتھ چے تھی دے کاش کے تھی کو موبائل فون دی بجائے خاتون جنت دی سیرت حوالے نال کتاب گننے ہاں اپنی بیٹی دی حد اندر پکڑوا دے وے ہاں ام المومنین اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک کتاب گننے ہاں اپنی بیٹی دی حد اندر دے دے وے ہاں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک کتاب گننے ہاں اپنی بیٹی دی حد اندر دے دے وے ہاں کیا خیال ہے تیری میری بیٹی خاتون جنت دی سیرت پڑھے ہاں اما عائشہ دی سیرت پڑھے ہاں اما خدیجہ دی سیرت پڑھے ہاں کیا خیال ہے تیری میری بیٹی دا گھر جنت نہ بن ونجے ہاں تہتا اپنی تھی کوں او میری تھی پریشان نہ تھی میں موجی نہ تھی میں کوئی گال جو کرن نہ تیرے صحیح مرنے کے حاضر ہے جنن تے ہڈا اپنی دھی کو دیتے نہ اندر دل ود گئے ان گھر کو ایک نبھاری گھر نہیں سمجھیا کاش کہ اپنی بیٹی دی رخصتی دے وقت حضور دا غلام کنے چ وصیت کر چھوڑے ہاں میری بیٹی خیال کرے اے ہاوی ماں باپ دا گھر غلطی تھی ویندی ہے اما پردہ پا لیندی ہاوی بابا پردہ پا لیندا ہاوی اگوان دا پی سسرال دا گھر خیال کرے قدم سبھال تے رکھے اور کوئی گال ماں ساس چا کری نا اگنور کر چھوڑے ایویں سمجھے ماں بیٹی کرے دی اپنے سورے کو باپ چا سمجھے ساس کو ماں چا سمجھے گھر جنت بنوے سے آج دی دھی کو فکر بھی ختم ہو گئی ہے تو دیکھو مہربانی فرماؤ اپنی اولاداں دی تربیت کرو اپنی اولاداں دی تربیت کرو انہیں کو نماز دا عادی بناؤ تلاوت قرآن دا عادی بناؤ انہیں کو سکھاؤ گھران دے اندر لیکچر دے اللہ دے آخر نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات حضور دے بعد کوئی نبی آ سکدا بولو حضور دے بعد کوئی نبی آ سکدا آج اپنی اولاد کو انگل پکڑ کے اللہ دے گھر دے اندر گھن گئے کرو کچھ نہیں تھی نہ گھن گئے کرو
تے کدھاں کدھاں اپنی اولاد دے ہتھوں جمعے والی دیوار مسیح تے کچھ روایا کرو، اپنی اولاد دے ہتھوں روایا کرو، انہیں کو گھٹی لاؤ، جویں ہی اولاد تاری جوان تھی سی نا، جوانی پروان چڑھ سی، انہاں دے ہاتھ ہچکچاسن کوئی نہ، اللہ دی راہ دے اندر دل کھول کے رسن، عادت جو بڑھئی ہے، عادت جو بڑھئی ہے، بھی آئی کچھ نہ کر ونجنا اولاد کو نمازی بڑھاوان، تے میں دنیا تو چلا وجہ بھی آئی اولاد کچھ نہ کرے سی، نماز پڑھ سی تیری میری قبر ٹھار پوسی۔ اللہ رب العالمین تو حکم کو صحیح من عمل دی توفیق عطا فرماوے، خلاق کائنات مالک ارض و سما جتنے بھی احباب تشریف فرما ہے اللہ سب کو سلامت بکرامت رکھیں، خلاق کائنات مالک ارض و سما تیری میری اولاد کو نبی سے درد غلامی عطا فرماوے، فقیرانہ آئے صدا کر چلے، میں تم خوش رہو ہم دعا کر چلے،